أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ واجب الاحترام سامعین و سامعات، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مبارک موقع تے اسی مل بیٹھے ہاں، بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے، اور یقیناً مبارکباد دے مستحق نے ساڈے محترم بھائی عثمان اور انہاں دی اہلیہ محترمہ یعنی بچے دے والدین کہ اس گئے گزرے دور دے اندر جنہاں نے اپنے بیٹے نو دین واسطے قرآن واسطے وقف کیتا، تو اساتذہ دی محنت محترم حافظ محمد فیصل حفظہ اللہ اور انہاں دی اساتذہ دی ٹیم یقیناً مبارکباد دے مستحق نے کہ جنہاں نے بچے نو ابتدا تو یعنی انج کہہ لو کہ الف با تو لے کے والناس تک قرآن پاک مکمل سینے دے اندر محفوظ کروایا۔ میری دلی دعا ہے اللہ والدین دی، اساتذہ دی، طالب علم دی اس محنت کوشش کاوش نو اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور رب العالمین تمام واسطے اس نو ذریعہ نجات بنا دے۔ قرآن ایسی عظیم کتاب ہے کہ ایدی وجہ تو دنیا دے اندر بھی عزت ملدی ہے۔ قرآن واحد کتاب ہے جدی وجہ تو قبر دے اندر بھی اللہ عزت عطا فرمان گے، اور قرآن ایسی کتاب ہے کہ جدی وجہ تو اللہ قیامت دے دن بھی عزت عظمت نال مالا مال فرما دیں گے۔ رب العالمین نے قرآن پاک دی حفاظت دا ذمہ اپنے ذمے لیا، اپنے ذمے اٹھایا۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ کیا رب العالمین نے ایدی حفاظت واسطے جویں رسم دنیا کسے بڑی قیمتی چیز دی حفاظت واسطے اتنا کڑا پہرا ہوندا ہے، اتنے زیادہ پہرے دار، باڈی گارڈ اور جناب اسلحہ بردار او دے اردا گرد محافظ ہوندے نے، پہرے دار ہوندے نے، تے میں سمجھنا کہ دنیا دے اندر قرآن نالوں قیمتی شے ہور ہے ہی کوئی نہیں۔ قرآن تو بڑھ کے قیمتی، یا اللہ ایدی حفاظت واسطے کوئی بڑے اسلحہ بردار انسان کھڑے ہون گے، کوئی بڑے بڑے اسلحہ بردار جماعتاں اور افواج کھڑیاں ہون گیاں جیڑیاں قرآن دی حفاظت کرن گیاں۔ فرمایا نہیں، اصل دی حفاظت دا ذمہ میں خود اٹھا لیا، اور اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے انا نحن نزلنا الذکر انا نحن نزلنا الذکر
وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ میں قرآن پاک نو نازل فرمایا اور قیامت دیاں دیواراں تک میں ایدیاں حفاظتاں کراں گا۔ مالک سونیو ایدی حفاظت دا طریقہ کی ہوئے گا، انداز کی ہوئے گا؟ فرمایا قیامت تک اینا 6-7 سال 8-10 سال دے بچیاں دے سینے وچ میں اپنا قرآن جمع فرما دیاں گا۔ قرآن نالو بہترین کتاب کوئی نہیں، تے جس سینے دے اندر اللہ دا قرآن محفوظ ہو جائے او دے نالو بہتر سینہ کوئی نہیں۔ دعا کرو ہاں اللہ سانو اولاداں سمیت قرآن دا پیار نصیب فرما دے، قرآن دی محبت نصیب فرما دے۔ اور آئیے ایک بات سے نشین فرمائیے، اللہ ذوالجلال نے اولاد دی نعمت لال مالا مال فرمایا، میں یہ دا انکاری نہیں، انہاں نو پڑھاؤ، دنیا دا علم خوب پڑھاؤ، رج کے پڑھاؤ، جنہ زیادہ تو زیادہ پڑھا سکتے ہو ضرور پڑھانا چاہیے، اور او دے واسطے مسلسل جد و جہد کوشش کرو۔ لیکن ایک گل میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا کہ اپنیاں اولاداں نو کم از کم قرآن پڑھاؤ تے قرآن دا ترجمہ پڑھاؤ۔ اے ضرور اپنے اندر سانو سوچ پیدا کرنی چاہیے۔ اللہ نے 2 4 5 بیٹے عطا فرمائے نے، انہاں چوں کم از کم ایک بچے نو قرآن دا حافظ بنا دئیے، تاکہ کل قیامت دا دن ہوئے، اللہ دا دربار لگا ہوئے تے اللہ ذوالجلال والاکرام دی رحمت دا خاص نزول ہوندا ہوئے۔ اور کچھ لوگ ایسے ہونے نے جنہاں دے سراں تے اللہ نے نورانی تاج رکھے نے، اور نورانی تاج اینے نے کہ جنہ دی روشنی سورج نالوں بھی زیادہ ہوئے گی۔ اس وقت کروڑا میل دے فاصلے تے سورج ہے، جیدی تپش بھی ہے تے جیدی خوبصورتی بھی ہے تے نال جیدی روشنی بھی ہے، انہیں سارے جہان نو روشن کر دیتا ہے ایک سورج نے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ ایسا نورانی تاج فرمان گے، ایسا نورانی تاج رکھوان گے، ایسا نورانی تاج عطا فرمان گے دی روشنی سورج نالوں بھی زیادہ ہوئے گی۔ ہم تسی اندازہ فرماؤ کہ ایک سورج ہے جن نے ساری کائنات نو روشن کیتا ہے بھی کروڑا میل دے فاصلے تے او کیسے خوش نصیب انسان ہون گے جنہ دے سراں تے اللہ نورانی تاج ٹکا دیں گے۔ لوکی ویکھن ڈے نے اے تے ساڈے محلے دا بڑا غریب جہا بندہ سی، اے تے بڑا بیچارہ مزدور جہا آدمی سی، ایدی تے 2 ڈنگ دی روٹی نہیں سی پوری ہوندی، اے بندہ تے اے دے سر تے ایڈا نورانی تاج، اے ساڈے محلے دی بی بی کمزور جا لوگ سن، مالدار نہیں سن، رہن واسطے کو بڑا عالی شان بنگلہ نہیں سی، 2 4 5 مرلے دے مکان چ رہ کے بمشکل 2 ڈنگ دی روٹی کھان والے اج انہاں دے سراں تے اتنے نورانی تاج ٹکا دیتے گئے نے۔ کون خوش بخت نے؟ دسن والے دسن گے اے او خوش نصیب نے جنہ اپنی اولاد نو اللہ دے قرآن دا حافظ بنایا ہے، قرآن دا۔ اور دنیا دے اندر اے جڑا دنیا دا علم اسی اپنے بچیاں نو پڑھ دے پڑھانے ہاں، اس دنیا دے علم دے بے شمار فائدے نے۔ اعلیٰ تو اعلیٰ ملازمت مل جاندی ہے، اعلیٰ تو اعلیٰ کاروبار میسر آ سکدا ہے، اس کاروبار دے نتیجے اندر بندے نو کسے بڑے دفتر دی ملازمت مل سکدی ہے، کسے بڑے عہدے تے جا سکدا ہے۔ اور سونیو اے دنیا دے اندر تے انہوں بڑا عہدہ کیا جا سکتا ہے، پر اللہ دے ہاں حافظ قرآن تے عالم دین نالوں بڑا عہدہ کسے دا ہے ہی نہیں۔ اور تسی عام ماحول دے اندر ویکھ لو نا،
رمضان المبارک قریب قریب آ رہے، اللہ کرے خیر خیر نال آ جائے۔ رمضان المبارک آ رہے ہیں نا، 10 سال دے بچے، 12 15 سال دے بچے اور نماز تراویح اندر اللہ دا قرآن سنان دینے پہ، سبحان اللہ۔ پیچھے بڑے بڑے پڑھے لکھے، بڑے بڑے ڈگریاں والے، جی آکسفورڈ یونیورسٹی چو پڑھ کے آیا، علامہ اقبال یونیورسٹی دا فارغ، فلاں یونیورسٹی چو پڑھ کے آیا، اور ساڈی بد قسمتی تے بدبختی دا عالم ہے وے۔ مینوں ایک دوست نے دسیا، انہیں ہے کہ یونیورسٹی دے اندر جڑے بڑے بڑے کامیاب طالب علم سمجھے جاندے نے، انہیں آخیا افسوس ہے وے کہ انہاں بیچاریاں نوں سورہ فاتحہ بھی چج نال نہیں آوندی۔ دنیا دا فائدہ ہو سکتا ہے لیکن قبر دے اندر فائدہ مند صرف اللہ دا قرآن ہوئے گا۔ آخرت دے اندر، حشر دے اندر اللہ ذل جلال دا قرآن فائدہ مند ہوئے گا۔ اور آئیے ذرا غور فرمانا، دنیا دی واحد کتاب اللہ دا قرآن ہے۔ گیا گزرے تو گیا گزریا بندہ جیڑا ہر وقت اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ رہندا ہے، انہوں بھی نیکی نال کوئی نہ کوئی شغف ضرور ہوندا ہے کہ مر جانا ہے جی، اتھے تے بہ نہیں رہنا، چلو کچھ نہ کچھ نیکی کر لینی چاہیے۔ اور نیکی کرنے واسطے بڑا سوکھا طریقہ، بڑا بہترین طریقہ۔ ہن ایک عذر ہے، او جی ساڈے تے ماپیاں نے سانو ٹائم ہی نہیں دیتا جی پڑھن واسطے، اتنا وقت ہی نہیں سی، یا کئی آندے نے جی وقت تے گزر گیا، ماں باپ نے تے بڑی کوشش محنت کی ہے، ساڈی قسمت ماڑی، اسی نہیں پڑھ سکے۔ آپ نہیں پڑھ سکیا تے اپنی اولاد نو تے کم از کم اگے پڑھانا، اور نیکیاں حاصل کرن دا بڑا اعلی، قرآن نال شغف رکھن نال، قرآن نال تعلق رکھن دا بڑا بہترین طریقہ۔ کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں پڑھ سکیا، چلو رب دی مرضی سی، کوشش تے بندہ کر سکتا ہے، محنت تے کر سکتا ہے۔ اور وہ حدیث بڑی معروف ہے کہ جدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ ایک حرف پڑھ دے، اللہ او دے بدلے 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ کنیاں نے کیا؟ دنیا دی کوئی کتاب ایسی نہیں کہ جدے متعلق کیا جا سکے کہ اے کتاب پڑھیں گے تے ایک ایک حرف دے بدلے نیکیاں ملیں گی۔ واحد اللہ دا قرآن ہے، ایک حرف پڑھیں گے تے اللہ 10 نیکیاں عطا فرما دیں گے۔ اور ایتھے پھر اللہ ذل جلال ولی کرام دی رحمت اور زیادہ جوش وچ آ جاندی ہے۔ یا اللہ ادھر 10 12 15 سالاں دے بچے حافظ قرآن یا اساتذہ کرام قرآن دی تعلیم جانن والے قرآن پڑھے ہوئے، انہاں 12 15 منٹاں دی اندر سپارہ مکمل کر لیا تے یا اللہ انہاں نوں تے ایک حرف دے بدلے 10 نیکیاں لب گئیاں، تے جڑے بیچارے چلو نہیں بچپن دے اندر پڑھ سکے تے ہن کوشش کردے نے، ہمت کردے نے تے محنت کردے نے کہ یا اللہ ادو نہیں پڑھ سکے تے ہونی ساڈے تے مہربانی فرما دے، حافظہ کھول دے، جننے جوگے ہے ماں محنت اسی کردے رہواں گے۔ اے پڑھی جاندا نالے اڑی جاندا، کدی اوس حافظ صاحب کول، کدی اوس قاری صاحب کول بہ کے اے جی میری صورت سنیا جے۔ کئی بابیاں چ بزرگاں چ اجے او گیٹس ہے نے نیکی والے، اپنے والوں کو جویں دا بھی بیچارے پڑھدے نے، اوکھے سوکھے ہو کے اے مولوی جی میری صورت سنیا جے، بھلا صحیح ہو گئی ہے۔ اسی پڑھدے ہوندے سن تے ایک باپا جی وڈیرے جے بڑی کافی عمر دے سن، تے اونا کدی اس طالب علم کول بہ جانا، اے میری صورت سنیا جے وتین وزیر، پتہ نہیں وہ بیچارہ کی پڑھدا سی، کیڑے کیڑے الفاظ تے کیڑے کیڑے انداز نال، لیکن ہاتھ سی اونا دے۔ اور اس وقت بھی کئی ایسے ادارے نے یا کئی ایسے مدارس نے یا مدارس دی انتظامیہ دے یا خطیب صاحب دی توجہ نال، امام صاحب دی توجہ نال انہوں کئی ایسیا جگہ تے جان دا اتفاق ہویا، باقاعدہ بزرگ ناظرہ قرآن پڑھ دینے پہ تواڈے بھی اتھے ہے، ناظرہ قرآن بزرگانوں بھی پڑھاؤ، ناظرہ قرآن حتیٰ کہ نورانی قاعدہ۔ اور پھر جناب باقاعدہ وہ دی تقریب ہوئی، اے بابا جی نے نورانی قاعدے جو پہلی پوزیشن حاصل کی،
اے بابا جی نے نورانی قیادے چو دوسری پوزیشن حاصل کی تھی، اے بابا جی نے سوت جڑیاں نے دعاواں نماز دیاں او دے چو پہلی پوزیشن حاصل کی تھی ہے۔ خدا دی قسم رب کسے دا حق نہیں جے رکھنا، رب نہیں کسے دا حق رکھدا۔ میں انسان ہاں، تسی انسان ہو، ساڈے کول وعدے گھاٹے غلطیاں کوتاہیااں ہو جاندیاں نے، رب نہیں کسے دا حق رکھدا۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے بندے وڈیرا ہو گیا تے پھر کیڑی گل، انہیں 15 منٹ سپارا پڑھ لیا، انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں، تو 15 دن مشکل نال سپارا پڑھیا، میں تینوں ایک دے بدلے 20 نیکیاں دیاں گا۔ او تیرا حق رکھن والی ذات نے فرمایا انہوں ایک دے بدلے 10 نیکیاں، انہوں ایک دے بدلے 20 نیکیاں۔ مالک زونے ہون تے گالی پھر اگے لنگ گئی ہے، انہوں 20 کا دیاں۔ فرمایا ایک پڑھن دا ثواب ہے، دوجا اڑن دا ثواب ہے۔ ایک پڑھن دا ثواب ہے، دوجا اڑ اڑ کے پڑھن دا ثواب ہے۔ سانو شرم ہی بڑی محسوس ہوندی ہے، میں ہن ایس عمرے قاری صاحب کول بہ کے تے انہاں نوں نماز سناواں، تے جے وچ کوئی غلطی آ گئی تے قاری ہوری کی آکھن گے۔ اور کئی ساڈے ماشاءاللہ استاد بھی ذرا تلخ طبیعت دے ہوندے نے، کسے بزرگ نے جے ہمت کر ہی لئی ہے کہ حضرت صاحب، شیخ صاحب، مولانا صاحب اب میری نماز سنیا جے، ہن بابے نے کتنے آج تو 70-80 سال پہلے دی پڑھی ہے، یاد کیتی ہے مولوی صاحب کولوں، اونج دے جویں دے لفظ انہوں یاد سن پڑھے نے، مولوی صاحب سن کے آندے روندا نمازاں پڑھن نوں۔ عمر ویکھ اپنی تے کام ویکھ، تینوں چج دی نماز بھی نہیں آوندی، او آکھے گا خسماں نوں کھا کھڑا ہو کے مینوں جویں دی بھی آوندی ہے پڑھ لاں گا، پر تینوں سنانی ضروری ہے، استاد واسطے ضروری ہے۔ پیار نال، محبت نال، نالے بزرگاں دی حوصلہ افزائی، بلکہ پہلا بزرگانوں آپ نماز سنائے، بزرگوں میری نماز سنیا دے، صحیح پڑھنا وا۔ ایک واقعہ معروف ہے، حضرت حسن اور جناب حسین رضی اللہ تعالی عنہما، انہاں دے متعلق آندے نے ایک بزرگ وضو کر رہے سن، جویں دا آیا پہلے پیر دھوتے، ہاتھ دھوتے، منہ دھوتا، یعنی جویں دا طریقہ ہے سی، نواں مسلمان ہویا سی۔ ہن یہ ہے دوویں بھرا نا سوچن لگے بھئی بزرگاں نو وضو دا صحیح طریقہ بھی سمجھانا ہے، کیویں کرنا چاہیے، تے ہن بزرگاں نو آکھیے کیویں؟ یہ دوویں نا بھرا ایک وضو کرن لگ پیا تے دوجا غلطی کرن لگ، جیڑی غلطی بابا جی نے کیتی سی او غلطی ایک بھرا کردا تے دوجا اصلاح کردا، نہیں ہاتھ انج دھوئی دے، دوسرا آندا پیر انج دھوئی دے، چہرہ انج دھوئی دے، تے بابا جی ویکھیا جی ذرا میں صحیح وضو کیتا، تے بابے ہوری سن نا، آخر زندگی گزاری سی، بابے ہوری آندے نے پتر صحیح تے تساں کیتا، غلط بابے دا وضو ہی سی، غلط وضو تے بابے دا ہی سی، تواڈے تے وضو صحیح نے۔ میں قربان جاواں، صدقے جاواں، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہوں ایک دیاں 10 نیکیاں، اینوں ایک دیاں 20 نیکیاں۔ اچھا ہن اس دے باوجود بھی نہیں کوئی گل کرن جوگا، پڑھن جوگا، ہمت اینی بھی نہیں کر سکدا، تے چلو اینا تے کر سکدا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا ایک دفعہ پڑھدا ہے قل هو اللہ احد، ایک دفعہ قل ہو، اور اے میرا خیال ہے بھئی ساڈے بچے نو الحمدللہ ہوندی ہے، وزیراں ساڈے نو بھاویں نہ ہی ہوندی ہوئے، بانا ساڈے نو ضرور ہوندی ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ میرے بزرگوں، میرے جوان ساتھیوں، بچیوں، بھائیوں، شرم محسوس نہ کریا کرو یار، کم از کم سورہ اخلاص قل هو اللہ چنگی طرح کسے عالم دین کولو، اپنی مسجد دے شیخ تے مسجد دے خطیب کولو چنگی طرح اے کوئی یاد کر لو۔ کیوں؟ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے، آپ فرماندے نے جن نے ایک دفعہ
قل هو اللہ ساری سورت پڑھ لئی اللہ 10 سپاریاں دا ثواب عطا کر دیں گے. نیکیاں ہی نیکیاں، نیکیاں ہی نیکیاں. یعنی رب العالمین تے اپنے بندیاں نو محبت نال پیار نال نیکیاں دی توجہ واسطے گناہاں تو بچن واسطے موقع دے رہے نے. ایک دفعہ پڑھ لے قل هو اللہ احد، اے ساری سورت پڑھ لے 10 سپاریاں دا ثواب. 2 وار پڑھ لے تے وہ 2 وار پڑھ لے تے میں کہڑا فارسی بولن لگ پیا. 2 وار پڑھ لے تے 20 سپاریاں دا ثواب. تے جے 3 واری پڑھ لے تے 30 سپاریاں دا ثواب. کی مانا جیڑا بندہ بھاویں ایتھے بیٹھیاں یا گھر کسی لے ٹائم مل جائے اپنے بچیاں وچ بیٹھیاں نالے بچیاں نو توجہ مل جائے گی. ساڈے ابا جی دین نال شغف رکھ دے نے، محبت رکھ دے نے. پڑھیا کرو بھاویں جیاں چ بیٹھ کے نماز تو فارغ ہو کے اکو تھاں بیٹھ کے 3 دفعہ پڑھ لو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. نبی پاک نے فرمایا جیڑا بندہ 3 دفعہ پڑھ لیندا اللہ انہوں پورے قرآن پڑھن دا ثواب عطا کر دیندے نے. ہوں یہ مطلب یہ بھی نہیں بھی بس کولو اللہ یاد کر لو تے باقی قرآن سارا رہن دیو. یہ بھی مطلب نہیں، یہ بھی یاد کرو تے نال قرآن نو ناظرہ تے کم از کم پڑھن دی کوشش کرو. سونیو قرآن نال کسے سیاسی بندے نال بندہ کیوں رابطہ رکھدا ہے جی؟ اوکھے سوکھے ویلے الیکشن دا دور آਉਂਦਾ ہے نا تے اگے کئی لوگ طبیعتاں ہوندیاں نے اگے اپنی پہچان ایم پی اے صاحب لڑ رہے نے الیکشن، ایم این اے دا الیکشن لڑ رہے ہیں تے نال سجے کھبے اگے پیچھے تاکہ اینو پہچان ہوئے کہ اے میرا ساتھی ہے، اے میرا معاون ہے، اے میرا مددگار ہے، اے میرا ووٹر ہے، اے میرا سپورٹر ہے. او دے نال کوئی ماڑا موٹا تعلق واقفیت ہوئے گی تے پھر کسے ویلے خدا نخواستہ اوکھا سوکھا ویلا ہویا بندہ او دے ڈیرے تے چل کے جائے تے جا کے اپنا تعارف تے کروا سکدا ہے. او ماڑا موٹا او بھی پہچان لوے گا. تے جے تعلق ہے ہی نہیں، واسطہ ہے ہی نہیں، شاید مشکل حالات دے اندر تیرے کم نہ آ سکے. قرآن ایسی کتاب ہے کل قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا تے جے دنیا دے اندر قرآن نال تعلق جوڑیا ہوئے گا، قرآن نال پیار پایا ہوئے گا، اے قرآن تینوں پہچاندا ہوئے گا تاں پہچانے گا جے پڑھیا ہوئے گا. تو قرآن نو پہچاندا ہوئے گا کیونکہ قرآن دیاں تلاوتاں کردا رہیا ہے. اللہ دے دربار اندر جتھے نفسا نفسی دا عالم ہوئے گا اوتھے اے قرآن اللہ دے دربار اندر آ کے آکھے گا اللہ میں ایدا سفارشی بن کے آیا. کیوں؟ اے دنیا وچ میرے نال وفا کر کے آیا، اج میں ایدے نال وفا کرن واسطے آیا، میں دی سفارش کرن واسطے آ. بڑا پیارا منظر ہونا. ویکھو نی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کردے نال رحمان نی تے نالے پیا دسے اپنا پتا نشانی. ویکھو نی کتنی پیاری سبحان اللہ. موقع بڑا اعلیٰ ہوئے گا، لوگ پریشان ہوں گے تے حافظ قرآن یا قرآن پڑھنے والا بندہ اللہ دے سامنے ہوئے گا، قرآن دی سفارش کردہ ہوئے گا تے آکھے گا کہ میں حاضر دربار ہویا عرضاں سنانو، میں حاضر دربار ہویا عرضاں سنانو.
کر کے سفارش اپنے ساتھی بخشان نو تے جنہاں نے پلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لگائی پروانے قرآن پڑھیا کرو، قرآن نال تعلق جوڑیا کرو، اور خصوصاً اپنے بچیاں نو قرآن دی تعلیم دلوایا کرو، اور بچیاں نو یہ پتا ہوئے نا قرآن پڑھیا ترجمہ پڑھیا، انہاں نو یہ تے پتا ہوئے گا میں اپنے ماپیاں واسطے کہنا ہے رب رحمہما کما ربیانی صغیرا۔ مرن تو بعد مرتے سارے آ جانا ہے، سدا نہیں کسے بہ رہنا، لیکن ایسی اولاد چھڈ کے جائیے کہ ساڈے مرن دے بعد کم از کم کدی قبر تے جا کے اپنے مالک کولو دعا کرن، کدی مسجد دے اندر بیٹھ کے، کدی نماز پڑھ کے تے کدی نماز پڑھا کے، کدی خطبہ سن کے تے کدی لوکاں نو سنا کے، کدی تے اپنے مالک دے سامنے اپنے ہاتھ پھیلا کے عرض کرے اللہ میرے ماپیاں نے میرے نال محبت کی تھی، اوکھیاں ہو کے سوکھیاں ہو کے پریشان ہو کے اللہ اپنے منہ دیاں برکیاں تے لقمے نکال کے ساڈے منہ چ پاندے رہ تے سونیا اج او دنیا تے نہیں تے سانو اپنی رحمت دے نال انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنا دے۔ ایسی اولاد چھڈ کے جاواں گے تو انشاءاللہ الرحمن اللہ ذوالجلال ضرور بھاگ لان گے، اور اس تو بڑی خوش نصیبی کی ہے اساں ٹر جانا ہے، قبراں چ پیا ہونا ہے، بچے نمازاں پڑھن گے، قرآن پڑھن گے، علم پڑھن پڑھان گے، یہ پڑھدے ہون گے، قبراں چ پیا برابر دا ثواب سانو بھی لبدا ہوئے گا۔ اس واسطے اپنی اولاداں نو بھی اور خود بھی قرآن والے پاسے آئیے، دین اور نبی علیہ السلام دی سنت والے پاسے آئیے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دی عزت میسر آئے گی۔ میں ایک مرتبہ پھر اپنے بھائی عثمان اور انہاں دے دیگر اعزاء و اقارب نو مبارکباد پیش کرنا، اللہ اس بچے دی عمر اندر برکت فرمائے اور بہترین والدین واسطے صدقہ جاریہ بنائے، اور حضرت حافظ فیصل مولانا عثمانی صاحب اور مولانا یزدانی صاحب اور انہاں دی ٹیم باقی احباب اللہ سب دیاں محنتاں محبتاں اپنے دربار قبول فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔